صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ. مل کے پڑھ لیجئے صلی اللہ علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ. کسے پوچھیا عید دے چن کولو، کسے پوچھیا عید دے چن کولو، کسے تنوید کرائی ہے، کسے تنوی چنا کسے تنوید کرائی ہے. اس آکھیا میری زندگی وچ ایک ایہو جئی رات تائی ہے، ایک ایہو جئی رات تائی ہے. اس ملک عرب دی دھرتی تے ایک سوہنے انگل بھوائی ہے. اس انگل دے راز اشارے تے میں ٹوٹ کے عید منائی ہے. مل کے پڑھ لیجئے صلی اللہ علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ. اے حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثال، حسن و حسین دے نانے دی نہیں او ملدی مثال. سوہنے نبی دے گھرانے دی نہیں او ملدی مثال. سوہنے نبی دے گھرانے دی نہیں او ملدی مثال. رب نے نبی دا شان ودھایا، عرش بری تے کول بلایا، عرش بری تے کول بلایا. رب نے نبی دا شان ودھایا، عرش بری تے کول بلایا، عرش بری تے کول بلایا. اے فرشاں تو عرشاں تے جاوڑ دی نہیں او ملدی مثال. حسن و حسین دے نانے دی نہیں او ملدی مثال. علم نشرا دے سینے والا ساکو ملے مدینے والا، ساکو ملے مدینے والا. اے دنیا تے
خزانے دی نہیں او ملدی مثال دنیا تے اس خزانے دی نہیں او ملدی مثال حسن و حسین دے نانے دی نہیں او ملدی مثال دشمن سی ایک بڑھڑی مائی اس دی گٹھڑی سر تے اٹھائی دشمن سی ایک بڑھڑی مائی اس دی گٹھڑی سر تے اٹھائی اے دشمن دے بوجھ اٹھاون دی نہیں ملدی مثال حسن و حسین دے نانے دی نہیں او ملدی مثال سبحان اللہ.